انہوں محمد پاک علیہ السلام دے غلام دے نال کتنا پیار ہوئے گا یاری دلوں دلوں رب نال چھوڑ بندیا بوا پروردگار دا نہ چھوڑ بندیا او دے دار اتے توں کدی آیا ہی نہیں پیار پروردگار نال پایا ہی نہیں بخش دیتے انہیں ڈاکو تے چور بندیا بوا پروردگار دا نہ چھوڑ بندیا غور نال سن لے میرے اعلان نو سینے نال لا لے حدیث تے قرآن نو تینو آخدہ تینو آخدہ منظور کمزور بندیا بوا پروردگار دا نہ چھوڑ بندیا پیدا کیتی رب نے ساری کائنات سب نال والا سونے مدنی دی ذات ساڈے پیر جے یا بدر منیر جے یا نہیں کوئی ہور بندیا بوا پروردگار دا نہ چھوڑ بندیا حافظ عمر صاحب دا آڈر ہے حفظہ اللہ تعالی ایک تے دعا کر